بہو بیٹی لوکاں دی جو تک دینے ولی نہیں بدماش جگ دینے ولی او نہیں ہندا جو پنگا کھٹاوے نشا پی کے تور دیاں خبراں لے آوے ککڑ بٹیرے تے کتے لڑاوے ولی ہرگز روٹی منگ کے نہ کھاوے شک والی روٹی دے نیڑے ولی نہیں جے جاندا رزق پاک اللہ ولی نو کھواندا ولی ہندہ مخلوق وچ نیک بندہ ولی داڑی اتے پھراؤندہ نہیں رندہ کئیاں ولیاں نے داڑی بھی چٹم مچھاں بھی چٹم میں کیا انہوں تھوڑی جی سرخی لا دیو شریفہ بی بی لگے گی گال چٹالنے موڑے تے متحرے تسبیحاں دا تھبا پایا پیراں چ گھنگرو نے لکوں لالے ادھا ولی پورا لالے تے پتہ کیا آندے نے یہ دے ننگے رہن چ وی راز ہے تے مولانا عبداللہ صاحب نثار اللہ انہاں نو زندگی دے آندے نے واہ راز تے کڈی پھردے زندہ باد او باشا اے کیڑی ہوئی او گل تے ٹھیک بابا کر دے اللہ اکبر کبیرہ لکوں گلوں لائی پھردا ہے ولی یہ ٹل کھڑکاندا جا رہا ہے لوکاں دیاں مجھاں دے قلعے پٹاندا جا رہا ہے لوکاں دے بال ڈراندا ولی یہ کہ ٹہرا چھٹے انہاں نو ولی منی ایسی نہیں مندے جڑے پی کے فٹ پاساں دے پئے نے تے کتا اتے موتر کے گان جاڑنے نہ کوئی اپنی ہوش نہ کوئی پاکی پلیتی دا پتہ ہے نہ کوئی پتہ ہے کہ کیویں وضو کرنا ہے نہ کوئی پتہ ہے کیویں نماز پڑھنی ہے یہ سارا کچھ انہیں انہوں ہی دے چھڑیا ولی ہندہ مخلوق وچ نیک بندہ ولی داڑی اتے پھراؤندہ نہیں رندہ نہ پاؤندہ تمالا موڑے رکھ ڈنڈا ولی کولو ہندہ نہیں کوئی کم مندہ ولی دن رات اندر عبادت لگاندہ ولی ویکھیا خدا یاد آؤندہ وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا وَالَّذِينَ يَبِيتُونَ لِرَبِّهِمْ سُجَّدًا وَقِيَامًا وَالَّذِينَ يَقُولُونَ رَبَّنَا اصْرِفْ عَنَّا عَذَابَ جَهَنَّمَ إِنَّ عَذَابَهَا كَانَ غَرَامًا إِنَّهَا سَاءَتْ مُسْتَقَرًّا وَمُقَامًا والذین اذا انفقوا لم یسرفوا ولم یقتروا وکان بین ذالک قواما والذین لا یدعون مع اللہ الہا آخر ولا یقتلون النفس التي حرم اللہ الا بالحق ولا یزنون ومن یفعل ذالک يلقى أساما يضاعف له العذاب يوم القيامة ويخلد فيه مهانا إلا من تاب وآمن وعمل عملا صالحا فأولئك يبدل الله سيئاتهم حسنات وكان الله غفورا رحيما ومن تاب وعمل صالحا فإنه يتوب إلى الله متابا والذين لا يشهدون الزور وإذا مروا باللغو مروا كراما والذين إذا ذكروا بآيات ربهم لم يخروا عليها صما وعميانا والذين يقولون ربنا هب لنا من ازواجنا وذرياتنا قرة اعين واجعلنا للمتقين اماما
جی واہ زندگی بڑی گل ہے، سبحان اللہ سبحان اللہ۔ وعباد الرحمان تو مراد کی نے اولیاء الرحمان جدو اونا نہ جاہل مخاطب ہوندے نے، او جاہلانہ مخاطب نہیں ہوندے، جاہل ہونا نہ جدو مخاطب آندے نے قالوا سلاما تے والذین یبیتون لربہم سجدا وقیاما۔ ماشاءاللہ انداز سن ذرا حافظ دے دکھڑے والذین یبیتون لربہم سجدا وقیاما، جیڑے رب دے ولی نے اونا دیاں راتاں قبراں تے توئے تخا کے نہیں ننگ دیاں، اونا دیاں راتاں قبراں تے پنگاں کوٹ کے نہیں ننگ دیاں، اونا دیاں راتاں قبراں تے مجاور بن کے نہیں ننگ دیاں، اونا دیاں راتاں کلباں چ شراباں پی کے نہیں ننگ دیاں، اونا دیاں راتاں میں خانیاں چ نہیں گزر دیاں، اونا دیاں راتاں بدکاری دے اڈیاں تے نہیں گزر دیاں، اونا دیاں راتاں رات نو ڈاکے کر کے لوکاں دیاں دکاناں پن کے نہیں گزر دیاں۔ والذین یبیتون لربہم سجدا وقیاما، انہاں دیاں راتاں گزر دیاں نے سجدے کر کر کے، رکوع کر کر کے۔ بے شک بے شک بول دے رہی الذین یقولون ربنا آمنا فاغفر لنا ذنوبنا وقنا عذاب النار الصابرین والصادقین والقانتین والمنفقین والمستغفرین بالاسحار۔ وہ کی آندے نے رب نو؟ آندے نے تیرا در چھڑ کے کتے جاواں میں، کنوں دل دا حال سناواں میں، کتے تیرا در چھڑ کے کتے جاواں میں، کنوں دل دا حال سناواں میں، کتے اگے ترلے پاواں میں، بوا ہور کوئی مینوں وخا دے تو، دل قدسیاں دے تڑپا دے تو، سائیں وحدت ناد وجا دے تو، اللہ تیرے در تے آئے روڑ روڑ کے تیریاں منتاں پہ کرنے موڑ موڑ کے، عرشاں والیا تیرے در تے آئے روڑ روڑ کے تیریاں منتاں پہ کرنے موڑ موڑ کے، سر سٹ کے ہتھاں نو جوڑ جوڑ کے ایک خیر دا چٹکا پا دے تو، ایک خیر دا چٹکا پا دے تو۔ گل بڑی بکبا کمال ہے، تیرے در جے در کوئی ہور نہیں، میریاں منتاں نے تیرے اگے زور نہیں۔ اللہ جنے آئے نہیں، تیرے در جے در کوئی ہور نہیں، ساڈیاں منتاں نے تیرے اگے زور نہیں، ساڈے پاپاں دی گٹھڑی پھول نہیں، جا بخش دیتا ہے فرما دے تو۔ اللہ اللہ راتا مسلیاں تے گزارتے سہی، کدی رب نہ گلاں کر کے ویکھیا دے کر، واہ واہ لذتی رات قیام اندر، نشے واوانی پاک جام اندر، وہ اٹھ کے پیتے سہی قیام اندر، تینو لنگ گئی رات اتانے نو، تاتا جافا جنوبہم عن المزاجع یدعون ربہم خوفا وطمعا ومما رزقناہم ينفقون۔ نرم تے گرم بستر چھڑ کے کیا گر، واہ واہ لذتی رات کھلونے دی،
हाथ बन के कैदी होने दी ओए प्यारे रब दे अगे रोने दी वा सदके इस रवाने नू गल सुन ले ओ छड़ मंजी ना नींद प्यारी कर उठ मुसल्ले ते सवारी कर डिग सजदे गिरिया जारी कर ओदा रो रो अरश हला दे तू अल्लाह इस वास्ते मेरे भाईओ जेड़े रब दे वली ने उन्हां दियां रातां किथे गुजरदियां ने मुसल्लियां ते मैं खानियां च नहीं उची बोलो मैं खानियां च हजरत इब्राहिम अदहम रहमतुल्लाह अलैह बहुत बड़े रब दे वली गुजरे ने बादशाह सन वक्त दे दिल करदा मैं बादशाही दा तखत छड़ दियां ते जाके अल्लाह अल्लाह करां लेकिन कुर्सी च मजा बड़ा छड्डन दे दिल ही नहीं करता ये आप ही घल दी है जेल च फिर बंदा छड़ बोलते नहीं अगले दिन इमरान खान नवाज शरीफ अंदर सुटन दिया नवाज शरीफ ने इन्हों अंदर फेड़े जिस मुकाफा ते अमल है ना जिस टोपे देना वो टोपे लेना भी इब्राहिम अदम ने ना जाके ना इस्तीफा दे दिता भी मैं बादशाह नहीं के बादशाह सन ना वक्त दे ते मकान दी छत दे उत्ते कोई बंदा चलदा नजर आउंदिया ओदे कदमां दी आड़ जल्दी ना तलवार लई मकान दी छत दे उत्ते चढ़े वेख्या एक नौजवान है बड़ा खूबसूरत बड़ा ही खूबसूरत आंदे ने जवाना तू किवें इत्थे आया पैरा लगा किवें आया आंदा जी मेरा ऊंट गुआच गया मैं ऊंट लभदा फिर हजरत इब्राहिम अदम आंदे ने कोई तेरी अकल सही है ये महल्ला दियां छत्तां ते कदे ऊंट ने की लैना होना तो अगो आंदा इब्राहिम अदम जे महल्ला दियां छत्तां तो ऊंट नहीं ना लभ सकदा ते महल्ला च सौ के तेनू रब भी नहीं लभ सकदा जे रब लभना ही ते महल छड़ दे सवेरे इस्तीफा दिता ते जाके कहन लगे मैं बादशाही के खजाने जो पैसा भी कोई नहीं खाना मैं आप ही खुद कमावांगा फिर ओदी मजदूरी करांगा मजदूरी करके कमावांगा खावांगा फिर ओदी इबादत करांगा क्योंकि हराम दा लुकमा एक अंदर टुर जे 40 दिन दी इबादत ही गई जिथे इट्टा लाने वाले मजदूर नहीं खड़े होंदे उत्थे जा खलोगे किथे बादशाही दा तखत किथे मजदूरी एक बंदा कहने लगा बाग दी राखी वास्ते बंदा चाहिए इब्राहिम अदम राहिमाहुल्लाह फरमान लगे मैं जावांगा जी कहने लगे 10 किन्ने पैसे लेगा वो कहंदा जो दे दोगे इब्राहिम अदम आंदे जो दे दोगे आंदा मैं तो रोटी कपड़ा ही दे सकना आंदे ने मैनू भी रोटी कपड़ा ही चाहिए बाग च चले गए उन्हें खाना देना कपड़ा देना खिदमत करनी 8 साल बीत गए बाग के अंदर एक दिन ना बाग के मालिक के घर ना मेहमान आए तो कहने लगे इब्राहिम अदम उतो मिठा जिहा अनार तोड़ के लिया जरा अनार तोड़ के आंदा खट्टा निकलिया फिर अनार तोड़िया फिर कट्ठा निकलिया ते मालिक नूं गुस्सा उन्हें वट के चपेड़ इब्राहिम अदम नूं मारी तेनू 8 साल विच रहिंदे हौसले तेनू खट्टे मीठे बूटे का भी नहीं पता ते हजरत इब्राहिम आंदे ने खातमाचा अदहम बोलिया सुन तू मेरे भाई खातमाचा अदहम बोलिया सुन तू मेरे भाई रोटी कपड़ा शरत सी तेरी ते मेविया शरत नकाई तेरी इज़न इजाजत बाजो मेवा एक चखेंदा रोज क़यामत तलब करेंदो ते मैं किथों देंदा आंदे ने तू मैनू राखा बनाया चाखा नहीं बनाया ते हुण ते वली जिथों लंघ जाण किला भी खाली कुली भी खाली मौला शरीफ इलाहाबादी फरमांदे हुंदे सन हुण पीर जिथों लंघ जाण या जीव वध जांदा आ या कोई घट जांदा आ अल्लाह हदायत नसीब फरमाए मौलाना शरीफ इलाहाबादी दी कबर ते भी अल्लाह करोड़ा रहमत आमीन खुदा दी कसम मावा मौली शरीफ नहीं जाती सही गल अद्धा जिला कसूर मौली शरीफ ने मुसलमान कर छड्या अल्लाह
بڑا ہی میٹھا خطیب سی، بہت اعلیٰ آدمی سی. اللہ تعالیٰ مولانا دے گناہاں نو معاف فرمائے. تو میں بات کر رہا ہوں انہاں ولیاں دی گل کرنا، انہاں پیراں دی گل کر جڑے بیویاں نو لے کے باواں چ نچن ڈے نے. آندا اے وی یہ کرامت ہی ہے. ایتھوں ملنگڑی کڈدا او اگے ویچدا، اونے اگے ویچ چھڑی، اودی اونے لیندی. آندا وی کرامت ہی ہے. والذین هم لفروجہم حافظون، اللہ دے جڑے ولی نے اپنے جسماں دی حفاظت کردے نے. زانی تے بدکار رب دا ولی نہیں، قاتل اللہ دا ولی نہیں، کنجوسی کرن والا اللہ دا ولی نہیں، جھوٹیاں گواہیاں دین والا رب دا ولی نہیں، موسیقی سنن والا رب دا ولی نہیں. بول دے نہیں اس رہی ہے نا. یمن دے وچوں نبی دے صحابہ نے ایک بی بی گرفتار کر کے آندی ہے. اے دانا صفاحہ ہے، حاتم تائی دی بیٹی ہے، عدی دی پہن ہے. حاتم تائی کون ہے؟ جرا بہت بڑا سخی سی، جدے متعلق میرے محبوب نے فرمایا سی حاتم تائی اتنا بڑا سخی اپنی زندگی چ ایک دفعہ بھی رب اغفر لی کہہ دیندا تے رب نے انہوں معاف کر دینا سی، لیکن انہیں رب اغفر لی آکھے ہی. اگر کہہ دینا انہیں سخاوت نہیں کیتی سی. آقا فرماندے نے غریباں لوکاں دیاں بچیاں ویائیاں، مسکین بیوہ عورتاں دے مہانے لائے، بڑے چنگے کام انہیں کیتے سر. بڑا سخی سی، ایک دفعہ بھی کہنا نا رب اغفر لی تے رب نے انہوں معاف کر دینا، لیکن انہیں آکھیا نہیں. حاتم تائی دی بیٹی ہے صفاحہ. جدو حضرت علی نے یمن تے حملہ کیتا ہے نا تے اسلام دا پرچم لہرایا، بال بک بوت نو توڑیا تے یہ جڑی بی بی صفاحہ سی نا، یہ دا پرا عدی نو چھڈ کے نس گیا. وہ کالی چینی تیزی نہ نسیا، ڈر کے صحابہ کولوں تے اونوں اپنی بہن بھی ماں جمی نال کھڑی یاد نہ رہی. صحابہ نے نو پھڑ کے لیندا مسجد نبوی چ. جدو مسجد نبوی چ آندا ہے نا تے نبی پاک دے سامنے پیش ہوئی تے اے دا سر ننگا سی. اینو آندے جے پیر، اے جے میرا پیر جڑا شرم و حیا دا پیکر ہے. اماں جی فرماندیاں نے تے چینا شرم و حیا سی. عرب دیاں کواریاں عورتاں وچ وی اتنا حیا نہیں سی جنہ حیا اللہ نے میرے محمد نو عطا کر دتا. سبحان اللہ صلی اللہ علیہ وسلم. ماں جی عائشہ دے حجرے چ پردہ لٹکیا سی. عورتاں ہوندیاں سن اسلام قبول کرن تے ہاتھ دے اوتے ہاتھ رکھ کے بیعت نہیں سن کردیاں. پردے دے تھلیوں دی نا اس طرح کپڑا آر پار سی. ادھروں اللہ دے رسول پھڑدے سن، ادھروں باہروں بی بی یہ بیعت ہو گئی. ایک بی بی دے ہاتھن سی، انہوں پتہ نہیں سی، وہ بیچاری نہیں سی جان دی. انہیں سمجھا ہاتھ دے اوتے ہاتھ رکھ کے بیعت کری دی. انہیں پردے دے تھلیوں دی ہاتھ اگے کیتا، انگلاں ہی اگے گئیاں. نبی نے انگلاں ویکھیاں، اکھاں نو بند کر لیا تے فرمایا عائشہ اس عورت نو نہیں کہ ہاتھ تو پیچھے کر لے. عائشہ نو کہ عائشہ اس عورت نو کہ ہاتھ پیچھے کر لے، محمد کسی غیر محرم عورت دیاں انگلاں بھی نہیں ویکھنا چاہتے. ہن ویکھ لو اے پیر کچھا ج لے کے نا بیبیاں نو نچن ڈے. میں کیا انہاں دے سر چ نا 100 لیٹر ماریا کر اتوں ہوکے دا پانی پایا کر. ایڈے بے حیا. نبی علیہ السلام نے نا اپنی کمبل پاک مزمل چادر اتنے دی. صحابہ کہنے لگے رسول عیسائی دی بیٹی تہاں کی کیتا ہے؟ تو ہی پاک چادر جدا قرآن تے ذکر ہوئے دے سر تے دے دیتی ہے. آقا فرماندے نے بیٹی یہودی دی ہوئے، عیسائی دی ہوئے، مسلمان دی ہوئے، مجوسی دی ہوئے، کسے دی ہوئے، میری عدالت سارے دیاں عزتاں برابر نے. خیمہ لگ جاندہ ہے، نو قید کیتا جاندہ ہے. میرے پیغمبر دا قرآن سن دیئے، بلال دی اذان سن دیئے، کلمہ پڑھ کے مسلمان ہو گئی. کہنے لگی محبوب جی میرے پائی نے جا کے شام دے جنگل چ ڈیرے لائے نے تے منو او دے کو بھیجو نو میں جا کے دساں کتھے لکدا پھرنا ہے. کائنات دے سکون سارے رب نے محمد دیاں جتیاں چی رکھ دیتے ہیں. آقا فرماتے نے ادھروں قافلہ آئے گا وہ دن تینوں بھیج دیاں گے. فرمایا نہیں جنہاں نے یمن چوں آندا ہے نا یہی منوں چھڈ کے آؤں گے. صحابہ نال لے گئے، شام دے جنگل دے قریب پہنچے. دوروں عدی نے ویکھیا، آندا ہے تے میری بہن جمی صفا ہے جنوں میں اوتھے یمن چ چھڈ آیا سا تے اے کیویں انہاں دے نال ہے تے محمد دے ساتھی نے جنہاں نال آون ڈئی ہے تے کورو آن کے نا تے لا کے آندا لڑاں گے بعد چ، گلے شکوے بعد چ نے، پر منوں بھیڑا ایک گل دس اتنے دن مدینے رہ کے آئی ہیں تیریاں عزتاں بھی بچیاں نے کہ نہیں؟ ایڈے جوانا نہ سفر کر کے آئی ہیں، جنگلاں چ راتاں گزاریاں نہیں، انہاں کو بھی عزت بچی ہے کہ نہیں؟
دیکھو عیسائی دی بیٹی عیسائی دی بہن کی آندی ہے او عزت تیرے کر دی چار دیواری چ نہیں ملی جیڑیاں عزتاں محمد دیاں جتیاں چھپا کے آئی ہیں او حیا تے میں تیریاں اکھاں چ نہیں ویکھیا جیڑا حیا میں محمد دے یاراں دیاں اکھاں چ ویکھیا آندی اے سن وے ویرا اے جیڑے وانگ فقیراں نال میرے نی آئے پیری چپلیاں کھجی والیاں تے ٹاٹ گلاں وچ پائے بوریاں دیاں لک چادراں ولیاں تے ڈبا نو دے کے اڑونگے ادھی پنی تک چادراں لٹکل تے گٹے دسن پے ننگے بیڑیاں دے تھا کنڈے ٹونگے تے ہاتھ وچ پکڑے آسے ہولی ہولی قدم زمین تے نہیں رکھ دے نہیں ویندے آسے پاسے سر تے ٹوپیاں جڑیاں ہویا تے پرزے پرزے لیراں چہرے چند بدر جا چمکن پر حالت وانگ فقیراں متھیاں وچ محراب نشانی تے داڑیاں سینے کجل وہ ذکر خدا دا بولن نہ اکڑ نہ رجل یہ لے گے سی مینو لے آئے نی مینو یہ ایڈے نی بولے بالے آنکھ چا انانیوں تکیا یہ ایڈے نی کرما والے وے ویرا تو کی اینا دیا صفتہ سوڑنا ویخ اینا دا چالا ویکھن والا ہی ایگو پیر اینا دا جدا نام محمد آلہ ماشاءاللہ ماشاءاللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی عباد المرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید میری طبیعت نہیں تھی نعرہ تکبیر مولا یوسف مسروری صاحب مولا یوسف مسروری صاحب انہوں اے وے کہ یہ نعرے ماریا نا مولی یوسف پسروری دا پٹرول ہے اللہ مدت گزریے سکھ دیانو جوگی سانگ بنان نو جی کردہ تیرے کر دے دوالے نس نس کے اللہ پھیری اپان نو جی کردہ تیرا در ویکھاں تیرا کر ویکھاں تیرے کر وچ رکھ رکھ سر ویکھاں جتھے ایک نماز دی لکھ بن دی اوتھے عمرہ نگان نو جی کردہ میں لکھاں پاپ کما بیٹھا حج کر کے میں شرمندہ ہمن رے چج کر کے پلہ چک کے کعبے دے سینے تو سینہ نال لگان نو جی کردہ جیڑی مسجد تیرے پیغمبر دی نئی ریس غلاب تے امبر دی جتھے ستائے اللہ تیرا نبی اتھے مار کھپ جوان نو جی کردہ ولی کنہ نو سمجھنا جڑے کار کر جا کے مانگ دینے جڑے پین دینے انہاں نو ولی آنے جو پابند سوما صلاتاں دا ہووے ترجمہ ہو جائے جو پابند سوما صلاتاں دا ہووے ادا کرنے والا زکاتاں دا ہووے نہ پیتی زنا دیاں گاتاں دا ہووے نہ سننے والا لغو باتاں دا ہووے بری نظر کر کے جو نہیں چاک دائے قرآن اسنو ولی آخ دائے
ہائے ہائے ماشاءاللہ اللہ اکبر کبیرہ ولی او نہیں ہوندا جو تونبا بجاوے تے کنگ اتے جیڑا سسی ہیر گاوے مرزا تے صحبہ جنوں حال پاوے ولی ہرگز ناچ کر کے نہ دکھاوے